میں دانا کھادا کنک دا، توں جنتو دتا کڈھ۔ میں کنک نہ چھڈی فیر وی، میں ہوڑی کٹک اجڈ۔ لے بئی سنگیو، اللہ کیتا ہے، وساکھ پک پیا ہے۔ آ تسی ویہدے پئے ہو ساڈے پچھاں کنکاں تیار ہوئیاں کھڑیاں۔ واڈھی دا موسم شروع ہو گیا ہے۔ جیویں تسی اردو چ آہدے ہو کاشت برداشت، یا انگلش وچ ہارویسٹنگ سیزن آکھ لیندے ہو، انج ہی ساڈے پنجاب وچ گڈنا چونا آہدا ہے، فصل گڈنا تاں وت فصل سامنا، چونا اس نوں، یا کنکاں دی گل ہووے تاں وت کنکاں گاہنیاں۔ تے اج کل واڈھیاں دا، گاہیاں دا سیزن آ گیا ہے۔ تے کنکاں دی گل کردے ہاں، گل ساڈی لمیرڑی ہوندی ہے، کنکاں دا انشاءاللہ چوکھیاں ساریاں ویڈیو اسی بنیساں گے۔ پر پہلوں نا میں تھوڑا جیہا تھانوں، میرا دل ہے بئی ایہدی مڈھلی گل چا دساں، کوئی ایہدا بیک گراؤنڈ چا کریے۔ بئی کنک جیہڑی ہے نا ساڈے پنجاب دے وسبے وچ نا ایڈی پرانی کوئی نہیں۔ اس واسطے کنکاں تاں کوئی ایڈیاں کہاوتاں یا کلچرل گلاں یا اکھان جیہڑے نا چوکھے کوئی نہیں۔ ایہہ گل تھانوں اوپری لگنی آ۔ بس ساڈا پنجاب دا وسبہ ٹھٹدا سوندا ہی کنکاں نال آ۔ تاں میں آہدا پیا سی بھئی ایڈی پرانی نہیں۔ تھانوں گل اوپری لگنی ہے، پر جیہڑی سچی گل ہے، اوہ کرنی ہوندی ہے، مننی ہوندی ہے۔ بئی پنجاب پرانی تاریخ ہے، کئی ہزار وریاں توں پرانی ہے۔ پر ایہدا جیہڑا پہلا گزارا ہے نا، اوہ ہے ڈیلا، مڑا، بیر، پیلوں، کنگنی تے چینا۔ ایہہ دو وڈیاں خوراکاں ہن۔ نال دودھ تے لسی جیہڑا نا، ایہہ پرانی خوراک ہے پنجاب دی۔ اچھا، اس توں اگاں ودھے تے مڑ باجرا ہے، اتھے بڑا راج کیتا ہے۔ آ باجرا انج ہوندا ہی، بئی جھاڑیاں جھوڑیاں وچ گھٹا مٹا ہوندا ہی۔ جٹ بدلی ویہدے ہن تے اتوں باجرے دا دھوڑا کر کے ڈھنگری دھریک چھڈنی۔ اتوں وسنا مینہ، باجرا اللہ کرنا جم سوتر وینا، تے وت باجرے تے گزارے بڑا لما عرصہ جیہڑے نا جٹاں دے رہن۔ مڑ کنک آ گئی، کنک کھوہاں تے نا آ کیرڑی کیرڑی اتنی جٹاں گڈی ہوئی ہونی، تے اتنی اک ہی ہونی بئی کنک چونی تے پچھنا بئی کے کجھ ہوئی ہے، آکھنا ٹنڈیاں تائیں اپڑ ویسی۔ وساکھ کنک چیندی پئی ہوندی گئی، جیٹھ وچ یا ہاڑ ٹنڈے دا عروج ہوندا ہی، تاں آکھنا ٹنڈیاں تائیں اپڑ ویسی۔ مطلب اے بئی مہینے ڈیڈھا دا اتنا ہوندا ہی۔ اونج مطلب ایڈی نویں بھی نہیں، اتنی کیاری جیہڑی ہوندی ہے، بڑی پرانی ہوندی ہے۔ او میاں راجے والے گلاں وچ بھی آہدے نا، مجے تلے او سیتی ہن چینے دا خیر دتا نا تے او وت جٹ وی آئی تے فقیر بنے ہوئے، جان کے یمڑا ہوئے ہوئے، او بھجونگی پچھے چھک لئی، اس تھلے وٹی گیا۔ او کوئی کڑی وی چھڑی وی، تے او نوتلے نا اس عادت کیتی اس۔ اکھیوس بئی کنک ہوندیاں چینے دا خیر پائے، تاں کنکاں نے لگ ونجی ڈورا، بڈھا جیہا خسم ڈیوی، تے ہڈن لگ ونجی جورا۔ آ بڈھا سائیں ہووے نا، اے بڑا جورا ہوندا ہے، بڑی پریشانی ہوندی ہے، تے او جٹاں والی عادت کر گیا۔ تے اس توں ایڈی نویں نہیں ہے، پرانی، پر آ جیہڑی رول ہوئی آ، او ساری گل انشاءاللہ کرساں، دساں۔ تے ایہدے وچ گل پیا کردا سو، پہلے جیہڑی آئی نا کھوہاں تے ہوندی آئی، وت اے چوکھے جیہڑا سلسلہ بنیا، وت کھوہاں توں اگاں ٹپی تے تھوڑی تھوڑی ودھن لگ پئی۔ 1900 توں پچھاں، 1903 دے وچ غالباً جتلے آئی ہے نا نہر، اس نہراں توں پچھاں کنک عام ہوئی۔ تے مڑ عام ہو کے وت چوکھی ان جٹ گھندے رہن پھلے نال۔ وت 1967 دے اگاں پچھاں ٹریکٹر آئے تے 70 توں پچھاں تھریشر آئیاں۔ تے ہن تے وت کنکاں دا بڑا سوکھا کم ہو گیا ہے۔ انشاءاللہ تھریشراں تے بھی کرساں گل، کنکاں وڈھنا تے بھی کرساں گے، کنکاں گاہنا تے بھی کرساں گے، پھلیاں تے بھی گل کرساں گے۔ پر اج نا پرانے طریقے دے پاسے تھانوں لے وینا، جیہڑا ساریاں توں پہلا طریقہ ہے۔ ساریاں توں پہلا طریقہ ایہہ ہے بئی جٹ کنکاں وڈھ کے انہاں دیاں نا کاہیں ول چھڈنیاں۔ کاہیں کی ہوندیاں ہن؟ بھائی اتنے اک نا تیلے وڈھنے، وڈھ کے او پچھوں ناڑ ہی نپنا تے سٹیاں دے نالوں کر کے نا سگی نالوں کر کے اوتھوں اس کنکاں نال بنھ کے او سکنا دھر چھڈنی۔ او جتلے اس چنگیاں سک وینا، مڑ سوانیاں دی ونگار پاؤنی، انہاں اکٹھیاں ہو کے تے او کاہیں جیہڑی آئی مڈھاں والے پاسے نپ کے نا، انج نوا کے تے ان سراں توں ڈنڈکے نال کھڑکاؤنا۔ او دانے جیہڑے آن، اگوں سٹے جیہڑے آن، او بھر وینے۔ او بھر کے مڑ ہکی جائی توں پسا لا لینا۔ او جیہڑا ڈیگ لا لیندے ہن، اوہنے آہدے ہن پسا۔ پسا لا لینا۔ مڑ سوانیاں دی ونگار پاؤنی۔ آمنے سامنے بہہ کے ڈنڈکیاں نال نا، جویں کھیسن دھوندیاں نا سوانیاں پرانے زمانے وچ۔ آ ساہو سو دا صابن گھت کے تے ڈنڈکیاں نال کٹ کٹ کے دھونا۔ انج ای آمنے سامنے ڈنڈکے لے کے سوانیاں بہہ ون۔ اوہناں اوہ پسے کٹنے، کٹ کٹ کے تے مڑ ہوا اڈیکدیاں رہنا۔ ہوا گھلنی، اوتھوں کھڑے کر کے تے اوہ دانیاں دے ٹوپے جیہڑے ہن منے کرنے، کسے دے 4 من ہوونے، کسے دے 6 من ہوونے، کسے دے 2 من ہوونے۔ اتنی کنک ہونی، چار دیہاڑے اوہدے کول گوگا گوگا پکنا، اگوں مک وینی۔ تے مڑ اوہی ملے بیر تے کنگنی چینا تے ددھ لسی تے آہ لون لبھ پوندا نا، گوشت سہی ہوندا نا، با اپنے کٹے مٹے جیہڑے ہن، اوہ وی کوہندے ای ہن۔ سیہڑ بڑا لبھدا ای، خرگوش بڑا لبھدا ای، سروٹے جھڑیاں ہوندے ہن۔ ہرن وی اس علاقے وچ ہوندا ای۔ ایہہ سارے جنگلی جانور، جنگل جو ہوندا ای، جھاڑیاں، بوٹے، ایہو جیہا سلسلہ پرانے وسبے چ ہوندا ای۔ لیکن مینہہ وی ہوندے ہن، بھوئیں وی لیک آئی، اس واسطے کوئی نہ کوئی شے کھان والی پنجاب دے وسبے چ لبھدی رہندی گئی۔ لے ایہہ اج نا تہانوں ایہہ کنکاں دی مڈھ بدھا ہے۔ انشاءاللہ، اسی نا، سنگی بیلی آہدے رہندے نے، با اس گلاں تے گل کریا ہے، اس گلاں تے گل کریا ہے۔ ساڈے کول گلاں جے ڈھیر ساریاں ہن، انشاءاللہ اسی کریندے رہساں گے۔ اگلیاں دو چار ویڈیو جیہڑیاں ہن، اوہ کنکاں تے کرساں گے۔ مینوں بڑا پتہ ہے، تہاڈے ساریاں دے ذہناں دے وچ کنکاں دے حوالے نال کوئی نہ کوئی گل ہوندی پئی ہے، پتہ ہے مینوں۔ تے انشاءاللہ ایہہ ساریاں گلاں جدلے اساں کنک مکاونی ہے نا، پڑاں توں ویہلیاں ہوونا اساں بالکل بو با کنج کے، جتلے اساں اجیٹھ چاڑھ کے کنکاں توں ویہلے ہوونا نا، جیہڑیاں تہاڈیاں ذہناں وچ گلاں ہوندیاں پیاں، اللہ دے حکماں نال اساں ساریاں سنا چھڑنیاں۔ بس تساں ساڈے نال رہنا ہے، ساڈیاں گلاں سندیاں رہنا ہے۔ تے جے گلاں چنگیاں لگن نا، مینوں سنگی آہدے نے بئی تساں یوٹیوب چینل کوئی نہیں دسدے، تے انہاں نوں آہدے کوئی نہیں پیج فالو کرو۔ میں آہدا بھیڑے ہو ترلے نال وی کدی کسے کیتا ہے؟ جے چنگا لگا، اوہ آپے کر لیسی گیا۔ تے جے چنگا لگے تے پنجاب وسیب دے ناواں توں ساڈا یوٹیوب چینل وی ہے، جتھے چھڑی وسبے دی گل لبھدی آ۔ ہور نہ کدی اسی مذہب نوں چھیڑیا، نہ کدی اساں سیاست نوں چھیڑیا ہے، تے نہ کدی اسی اجہی گل کیتی ہے بئی جیہڑا بندہ دھیاں بھیناں کول بہہ کے سن نہ سکے۔ مذہب سیاست نوں چھیڑیا، یا اوہ اک پنجابی دی گل ہے، بئی جوندا بندہ نہ سڑائیے مڑ نندنا پوندا ہے۔ اتھے نا بندے بڑے بڑے پی ٹی I دے ہو کے، نکی جی چونڈی لگدی ہے نا، مڑ پی ٹی I دے مقابلے چ ہی ہو کھڑوندے۔ بندے اس گلوں کھچکدے رہندے نے۔ تے اسی ایہہ اس کھچکے توں نا بچنے دا حیلہ کیتا ہے۔ تے انشاءاللہ اگلی ویڈیو تائیں تسی ساڈی اڈیک رکھسو گے۔ گلاں ہن کنکاں دیاں ہوسن گیاں تے اللہ دے حکم نال ساریاں ہوسن گیاں۔ سارے جوندے وسدے رہو، حیاتیاں مانو، جگ جگ جیو، چڑھدی کلا، سب دی خیر، سب دا بھلا، رب راکھا۔